تقدرو فتوات مانی زینت خیستک آغتا نفس داغا قتل درورم قتل کرن شو من الخاسرین دا نقصانیانونا. حدیث کی راضی اول قاتل پا دنیا بانی سر قابل لے، اول من سن القتل حدیث کی راضی اول طریقہ قتل پا دنیا کے قابل یہ خیرہ خاطر خو پدے رہی چی دنیا کی سو قتل کئی کنا ناغت فکیم دا گناہ سے سرسی کنا دل خسران کے پریور خسرے ہو قتل کو اس دا سے عقل کار نہ کئی جدو سر سو کم فبعث اللہ غرابا یبحثوا فی الارض رولے کا اللہ کارغا کنستلے کو ازمگا کیم چو خیدتا سرنگی پرچی لاش در اور پل یو غراب رولے گا اغزمکا کنستلا عاقبت دارے تو قتل تو مالم پکاری چدا سزمکا و کنم چرے بکی خخکم ورطال عجیبہ حکمت دا اللہ چکم دا خدای دا حکم نا فرمان چینو استاذ سو کی استاذ کارغے والے استاذ کا کہیں بے اقلا اور ایک بیانا فرمانی نہ کہے اذا کان الغراب دلیل قوم فیہدیم الى ارض الجرافیم کارغے چلچا استاذ چناو کو مردار اخری کرنے مردار ازمہ کی طرح دور کارغے والے استاذ کو چلو تو خی لاش ضرور طرف بدن ضرور سر سو کی تو آغا ہوئی یہ سو کشفو صاحبہو داغے پخکار کولو سڑے خپکی دمڑی ٹول بدن چرے کنا ددے پخکار کے دلو خفگان دائی ٹول دے پٹی ٹول بدن تو سو آوئی دا کاغو اللہ دے مقصد درا لے گلو یا چاہ کنستل کو لوٹ دتنا عاقبتاً دا فیدا واغستا تقدیرات نسمر چی تیخ تکینو خبئی قرآن پا ظاہر وانے پر اگرہ چاہ اریدو اللہ تبوہ بے اسمی نفتکون مانے لا تکون انتا مانے اللہ درے کن مدر توجیات پریدم چکم غور ما تختاری زاغکم نور چانے بھی ذکری اغوا ہے اللہ رولے کا کارغا کنسترے کو ازمکا کیم کیوں خیزتا چی سرنگی پر کی لاش ضرور بل تو چاہے تو قتل زان تے پخپل بد ہوئے گناہگار زان پخپل بد گنی یا ویلتا عجبتو ان اکونا مثل حضل غرام ہاں اب سوچتے آیا زقم اقل شم عجب شم ددینا چی شم دے ددی کارغا غنتا چی پٹکڑے میں لاش ضرور بل تکور دم رپو ام راکی نوا پاولنے تعلیم اللہ دنیا کی ددے ورکا کہ مڑی خخول پکار دا ابتدائی تعلیم فاصبح من النادمین نشد دا حیرانو گر پریشانو نام اور نادم مانے ترا ندامت ان ندامت توبتن پیمان کیا ہو توبہ ہی کر دا توبہ دویز تک داری جواب مدارک یو کہ یہ متحیرین ندامت پا مانے تحیر دے گڑوڑ سے پریشان سے دیر دویم دامنا پیمانہ شو پا پورتکولو ضرور بانی دادوما وزی ما دارور ساکر کلمی پوگا کردو چل رہا جنسی چلو سرو کم پا دی اخپیمانہ شو پا گناہ بانے نا اخپیمانہ شو توبہ نا استلیع رو خواہ نئی صورت اول ایسا کی اول باب کی دعوت صورت و پاوفو بالوقود الرد و شرک فعلی پا بیان سلور مسائلو کہ زان نسیزونا محرام ہوئے طیبات مبند ہوئے حکم سے اللہ حرام کری دی خاص وقت کی نہ حرام کریں
داول آیات کیوں دویم آیات کے دا اللہ ذنون دا سیزنو دا نظر دا غیر رعایت و لحاظ کوائیں دا غیر بھی عزتی مکوائیں درم آیات کے وہ فرمائل چکم خبائث دی پلیتے دی سپاہی کی خاص کر اغری چی دا خدینہ سوار بل پر منختا یا ربل پنو ملالشوی ناغین زان ساتا ہے بیا اور پسے تحلیلات پیش کرن کہ اللہ سے طیبات حلال کری دی مگر حلال ہو رہے ہیں یا امر مسئلے بیان کو سپاہی کے طہارت ظاہروں پدریو طریقوں اور 10 غسل و تیمم بیادریو طریقوں سرا ترغیبات پیش کر لوفاد و خود دپارا اور تخفیف و بشارتوں بیاد نقل احد دو نمونے پیش کرے بے لفظی مکوائیں بنی اسرائیلو یہودیانو بے لفظی کرے وات پینزا زابون پیرال عیسائیانو بے لفظی کرے وات دشمنی اور بغض پکی قیامت پورے پیداش دویم بات شروع خاص خطاب آل کتاب ہوتا پائے کی ترغیب اتباع رسول تا رسول لاغل استاسو پٹے مسئلے کار کئی لیکن چونکہ رنارا کتاب مبین اور سرا رانا تزان روبات ہے رانا سیشی پیش کرے گا رد شرف تصرف لقد کفر آخلق کافر دی چارت مسیح عیسیٰ الہ گنی آخلق کافر دی چزان تو دخرینا زولی ہوئی بیاغی پسی دو نمونے پیش کریں چچا بے لفظی کرے دا ناغا حیران و پریشان نے قوم دا موسیٰ علیہ السلام جہاد پر خود بے لوز شل نائزمک کی سلیخ کالا پریشان شل قابیل بے لفظی اکڑا دا اللہ دا حکم خلاف ہوکو ناغوم حیرانو پریشانو طریقہ نور لچرارو رور سرنگ دفن کم ددے متفرے منگیلو درے امور انتظامیہ بیانے یودارے چی دا قتل ناحق نظام اساتا ہے دویم دارے چی محاربین اغیل سزا ورکیں اور دریم دارے چی غلول سزا ورکیں دے امور انتظامیہ و مقصد و مسل کے مناسبتوں دے کی دار ہے چکم خلق شرک فعلی یا شرک اعتقادی کے اختری دے خبائث کے اختری دا عقیدہ چپائی کے بدانوں اور فسادات امراض ددی فساد دفقول غائل قتلون بائی کے راضی فسادات برازی غلاگائیں برازی لاول حکم بیانی اشدیت و مسلد قتل کے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من اجل ذالک اجلے کی دو معنی دی یو کو دا علت وجہ دا پار رازی
ددی وجنا ددی سببنا ابو بیدوی چکل اجل بمانے جنایت راجی دوجی ددی جنایت نہ ذالک ست اشارہ پھر قصہ کی چکم مفاسد ہوں خاص کر کم قتل آمدی ہوں رو لگے تو رو قتل کدا اللہ اس پابندی نہ کے خودیں نو دا عدوان کو دنیا کے بڑے زیادہ سے ہوئے ددے وجن اللہ تعالیٰ قصاص مشروع کو جسوک دا سے قتل کی بدن تیالے داڑے میں مفسد دے دیو سڑے نے قتل کرے دے ٹول قتل کری دے معاشرہ خراب ہوئی نظم خراب ہوئی حاصل دایت بدائی چدر مخ کی واقع دوجن اللہ قصاص کو متنوں کے مقرر کر بیا اعتراض دانے کہ قصاص کو بٹولوں متنوں کیوں نو دی آیت کی صرف د بنی اسرائیل تذکرہ والی کری دا چھ کتبنا علی بنی اسرائیل ددی وجنا منگا فرض کپ بنی اسرائیلوں تائی تفصیصی پدی وجہ کرنے پر آیت کے کم تشدید دے کہ قتل الناس جميعا دارنگی رعایت کی چروس تو فرمائے نہیں کہ دیر خلق کو در حکم نافرمانی کرے دا دوارا خبریں پر بنی اسرائیلوں کے خاص ہوئے ذکر تخصیص دا بنی اسرائیلوں کرے بے ذکر پدیس رب نفی دا معدان راجی سمنگا فرض کرو لکلو دا چا قتل کرے اور نفس لرام بغیر دا قتل دا بل نفس نام بغیر دا فساد نفس مککیم دا دو شرطنے اخری بغیر نفس ذکر اوکو دا نفس بدل پا نفس کی اوکو خیر دے فساد دن مراد بعض فسادات کی بعض فسادات کریں مجوز دا قتل اغسی لگم مرتد کی دل یا لکا قطع الطریق یا لکا رجم زنا دا خودس راجی نو کله چې یو سړی کې دا دوا جرمونه نشته رہے حاصل قتل کا بے جرمہ گویا کہ قتل کا دو خلق تول ومن احیا چاچی بچ کے یو سڑے دا قتل نام گویا کہ بچ کر خلق تول گورا دیو سڑی قتل قرآن و گرزو کانما قتل الناس جميعا کان تشبیہ پارا جی کنا تشبیہ تقاضا نکی دا تسویہ بین المشبہ والمشبہ غرض پکے استعزانی دیو سڑی قتل دمر لوی عظیم دے دمر فساد کبیر دے لکر ٹول خلق کو قتل چی اگرچہ مشبہ بھی زیادہ تر مشبہانا وہ بعض صورت تشبیہ سے مطلب دیو پا فساد سرا دیو پا قتل سرا دمر فساد پالم کی راجی کہ پٹول خلق کو بد سرفروزی کریں ذکر کانما قتل الناس جميعا بل سڑے بم یا قتل کئی بل بم کئی بل بم کئی مثال دا قابیل شکن دا قتل اکو ذکر اس تو خلق ضرب سنت باندے روان دائر سنت سیئر ابن جریر ہوئی ددے دا مطلب کے دیشی کہ نفس نہ مراد دیگر کی بل نفس سے اغیت نبی ہوئی اغیت امام عادل ہوئی اغیت یو مشر موحد ہوئی چاچی یو نبی لرا قتل کرو چاچی یو عادل بادشاہ لرا قتل کرو چاچی دا موحدین یو مشر لرا قتل کرو
نو دا سشوی چې ټول خلک قتل کړل دینا ماخوذ چې موت العالم موت العالم دا عالم مرگ دا دنیا مرگ کی کر احیا الناس سمانا من احیاها دیتا اسناد مجازی ہوئی مجاز قرآن کشتا کنا دانا نے چی پتہ لگے دیایت نا چی جوندی کولم انسان کولی چی احیا دیدے کی پا مقابلہ دا قتل کے تقابل نہ معلومی چی احیا نا مراد کرے دا قتل نہ بچ کول مرگ نہ بچ کول من احیا چاچے او سڑے بچ کم ہلاکت نے بچ کم چاوجتا بچ کو غرقیدتا بچ کو سوزیدتا بچ کو مطلق ہوتا ہے بخاری و ایمن احیاها من حرم قتلا الا بحق نے احیا اصل کی اجرا قصاص کا ہوئی چاچ قتل بند کو قصاص جاری کو بخاری کا قوندہ مطلب ہے نہ گویا کہ تو بچ دو خلق ٹول ولی دیو احترام دٹولو احترام دویم دارے چھ قصاص جاری کے نمکی تیرشو لکم فی القصاص حیاتن درے ماغی چھ ابن جریر ہوئے من احیا چاچ مر گرتیاد نبی اکڑا چاچ مر گرتیاد امام عادل اکڑا چاچ مر گرتیاد موحد مشر اکڑا دا سشور گسول خلق لے جونو وقت پائی کے لمبا جاری شکر دا خو اللہ پا بنی اسرائیل مقرر کرلا پا نور خلقوں وڈیر ناکار بنی اسرائیلو یقینا ناغلو دی در رسولان زمون پخکارو دلیلنو یا پخکارا حکمنو بیام یقینا دیر ددینا پخت دینا عظمتا کی خامقال حدنا تیر وطن کیوں سمے ہوئے تفاوت بادے ہوئے بادیت چگور درے باوجود پدی کے اکثریت چرے دخدے قانون مات کر اسراف کئی پا قتلونوں پا فسادونوں سرا بنی اسرائیل کی دا دیرو اسم بنی اسرائیل پختانے چین پائے کہ قتل و قتال دیری کر راہ بنی اسرائیل نے نو تنظیم پریبانے صحیح کے کہ قتل بن کے قصاص جاری کے پرے نظم و نسب صحیح کی اداد عقود دنیا عقد دے عقوب عقود اس پہ سوال لاوے ٹھیک دمون بقتل نہ کیوں لیکن یو سڑے محاربہ کی یو سڑے فساد کی نبیاو سے جل کو نداغ سزا کی چی بالکل دے او قتل ہو کیا اغاق کامو گورا یقیناً سزا دائے کسانون چی مخالفت کی راہ کامو دا اللہ و راہ کامو دا رسولنا اور کوشش کی پزمکہ کی دا فساد محاربہ داننا چی خدای سر جنگ کی دے دا مجاز ہوئی یخالفون احکام اللہ و احکام رسول دے دا محارب ہوئی دا خدای دا رسول دا احکام و مخالف دے یا عام خبر دا مشرک دے مبتدے دے یواز دا سننے بلکہ ویفعون فی الارض فسادا مشرک دے کو خلق شرک ترابلی مبتدی دے کو خلق بدعت ترابلی یسعون فی الارض فسادا بقطع الطریق مفسرین ہوئی لاری شکئی لارے نگور لاری شکون کی یوخ ظاہری ڈاکوان دی کہ پلارو کناس کی او خلق زیو ہوئی ادرے گا نسو قتل کی نچانا پیسی والی نچا بیزتیوں کی سو کسی ہوئی یو نور ڈاکوان دی چاہید بزرگانوں پا قبرون و ناستی منجوران اور خلقوں نے جیبو نے ہوئی چالا بابا تا شکرانہ واچا سوال بھائی قبول شی بعض بدعتی رے چاپ عمل کے فساد دا بدعت کوئے
دا ټول دي استانه فی الارض فساد. سزا سره چې قتل کړی شي یا پانسی کړی شي یا پرې کړی شي لاس او پرې دی عدل بدل یا او جوړل شي د مقدس مګینا. دیکھی مطلب تو یا خدا قول امام مالک ہوئی تخیر رائے دی امام تک پارے شیر دا کے مفسد بادشاہ سے پیش بادشاہ پپل ثواب دید وانے اگوری کاسے قتل یو اصولے کی جائیں کلاس پہ اگل بدل پری کیو کہ جیل تے جائیں یار ملک نے چھڑی ملک بدل کہیے. عام ائمہ ہوئی امام ابو حنیفہ احمد شافعی شیخ الاسلام ابن تیمیہ ہوئی نہ قتل کڑی نو ایو قتل وکریشی قتل ام کڑیو مال مغسن صلبم کسرب مال مغسن لاس پیوت عدل بدل پر کریشی کاسی دور دبائے کڑی قتل نہیں کڑی مال نے اغسن یونفارم من اللہ یونفارم من اللہ زمکے نے شرط سمانا دا مقدس زمکے نے شرط داری سے جیل تے آواز ہے. اور فقام لکھی قاضی خان وغیرہ کی لکھ لی جائز دی قاضی لڑا قتلو کی داغے مبتدے چداغا بدت خوری گیا سیاسی قتل شدہ آغا مشرک چاہ شرک خوری جو اسلامی حکومت ہی گنا بادشاہ پکار چرار قتل کی مفسدی نو کے نقصان پیدا کری گا داخل اسلامی ملک قانون نے قتل یسلبو کے اختلاف جسو کوئی تسلیب دیتے ہوئی چپڑا پانسے تو بہو کے گئی نہ پاگے بے مڑ کی پائے بے قتل کی. دویم قول دانے چنا قتل بے گخکتا بیا بے بڑا اوکھی جی پانسے تا دپار گرے چ خلق کے تماشا کی. شیخ الاسلام ہوئی داد طریقہ غورا اسلام کی داد ہوئی اب بلے کہ وہ مسلح نار مشرک مفسد مبتدع مفسد قطع و طریق ڈاکو مفسد اگیل دا سزا پکار دے چ ملک امن پیدا شي داد دی دا پار شرمندگی دا بجوند دنیا اور دیدہ پاکرت کے عذاب دلویم. دا امام ابو حنیفہ دلیل پیش کئی کہ دنیا پر سزا وانے دا آخرت سزا نہ معاف کی داؤ کو ردائی دل دنیا کے خز جنور کر دا آخرت عذاب متوار ہم مگر آکتان چھ توبہ اسلام مقید دینا چستا تو اصبر شفائیم مکہ روس بر کے دل نہ سمانا ہے اسڑی مکہ نہ فسادات کری شرکو نے کڑی دی بیدارتی کڑی دی ڈیر ملک خراب کرے شوکے کڑی دی ڈاکوانے ڈاکے کڑی دی توبے ویستا لیکن دے گرفتار سے نو پوشے یقیناً اللہ رے بخون کے مہربان رفل حق اللہ تعالیٰ فل حق دا تماف گئی حق دغرے چے قتل صلیب قطع و غرو تماف دی لیکن چھ پردی مالو نے اغس کیا وہ تماف نہ دی گئے غوطنا معاف کی. یا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ دری آیت سے ربط دے دائیو نیشاپوری لکھی متعلق دے مکے قالت الیہود والنصارى نحن ابناء اللہ اگر تو واپس لڑشا یہودیان عیسانوی منگا رخد ازامنیو دیب افتخار کو پا اعمال الاباؤ دیمان یفتخرون بی اعمال آبائے زمگ پلار پیغمبر تیر شیر زمگ نیکونا اغل ویلی بزرگان تیر شیری منگ بداغی پا وسیلہ وان اخلاصی گو
نو دی آیت کہ اللہ مومنانو توی چھ لتکن مفاخرکم باعمالکم لا بآبائکم، تاسو فخر لوی اگر دے پپل عمل باندی پپلار نیکا باندی دے نہیں دا دے غور خبر دنی شاپوری کچا انسانان پہ سوچو کو دا آیت اصل کی رد پو وسیلہ بزدوات باندی رد پا گئے کنی شاپوری والا پیدا کے آگا خبر بحر کم لکلے بحر المحیط خلقو فخر کو لوی بے کولے چیزم سب پروارا منگا خدای تا نزدیو ولی پا عمل پلارانو بانے نزدیو پلارانو مزیلوے خلق تیر شیری ناغا خدای تا نزدیکت زنگ ذریعہ رکھنا منگا ایسے کو اللہ مومنانو ترے چستاس و مفاقردی بالاعمال لا بے افلافکم نپا زواتو آیت رد دے پا وسیلے بالزوات دا والا خبر ہو رہا ہے نیشا پوری دیو گوری تفسیر بحر المحیط دیو گوری شاید کو پاگے یہود اور رد کئی پیسان اور رد کی چیز وسیلہ بالزوات قائلوں لکہ اس سے کم یہودیان قائل دی وسیلہ بالزوات صرف لال نکل ذات کو وسیلہ وہ بچ گئے گا دایت بائی رد دے سنگ رد دے اے ایمان والو اتقوا اللہ لاول خزان بچ کے داغنا چھ خدای منع کریم اللہ جسم منع کری حرام کری دائے نزان سا دائم شرک و بدت نزان سا دائم فسق و فجور نزان سا دائم لاول خدا خبرو وابتغوا الیہ الوسیلۃ اور کوششوں کہ اللہ تعالیٰ تنظ نزدی کر خاص اللہ تزان وقت نزدے گئے پس سرا پنے کو عمالو سرام پہ امتصال بلوامر سرام دریم دارا چلیائے جہادو قید اللہ فلار کی نور خلقو تمدا مسئلہ و رسائم نور تمہیں چیئے خلقو آئی تمدا مسئلہ و رسائم دادری کار چوکے نو لال لکم تفلحون داستا سودا کامیاب ہے پارا پورے دیم دیر اچھتا خبر آیت کرے دا اول پا مومن شرط دارے چھے دیر منحیات پریگ دی ناروا دینے کئی بیل مازی دینے کئی دارنگ نیک اعمال دکھئی وابتغوا الیہ الوسیلہ درین دارے چھے دعوت دکھئی دیتر خلق بلی دیر پار دے مجاہدہ کئی دل دے جہاد و قتالوں کئی علیہ و فلاحونی لعلکم تفلحون فلاح و بیلہ حاصلی گیا دلتا ابن کثیر دا مانا کرے دے چمگویل چید تقو اللہ نے مراد دے تقوی بترک المنحیات منحی سیزونا پریگ دے اواب طویل الوسیلہ تنا مراد سے تقرب اللہ پنے کو عمالو پنے کو عمالو پر اللہ تزانی ذیک ہے الوسیلہ وزن دفعیلتن نے وسیلہ وزن دفعیلہ او فعیلہ وزن وصلنا دارازی پمانو دا قرب باندے پمانو دا نزدیکت باندے وصل وے لکھی گی نزدیکت تا پڑے ہو جوان دے اہل لغت اگی تو لگا مانا لکھلے مفردات دا امام راغب کم پائی کم لکی دار البصائر لذوی تمیز دسائر قاموس کتاب ہے دا نحن صدے کتاب ہے دیوی بصیرت فی وصلہ و سما وصل الیہ تقربا وصل مانسی تقرب لبید ویلی بلا کل ذی دین اللہ واصلون ہر دیندار خدای تنزیکت والا رہم
جاوی الوسیلہ التوصل الى الشیء برغبت، رسیدل دی یو چیز تا پمینا، وہی خط من الوسیلہ لتضمن امان الرغبہ، یو وسیلہ دا پسواد پرا اغاسی رسیدل توئی ادی کی بمانا دا رغبت بھی. قال اللہ تعالی وابتغوا الیہ الوسیلہ، اللہ فرمائے کہ وابتغوا الیہ الوسیلہ نے اس معنی کئی وحقیقت الوسیلۃ الی اللہ، حقیقت دا وسیلے خدا تصرے مراعات سبیلہ بالعلم والعبادت وتحری مکارم الشریعت، لحاظ دا خدا اللہ پہ علم حاصل ہولی، عبادتوں کولی اور کوشش کولی پا مکارم الشریعت کے پنے کو اعمال دا شریعت کے دا لکھی 219 کے بصائر لکھی 15 جز دے. دارنگے تمام اہل لغت اغیر وسیلے دا مانا کرے دا ادارے بمانے قربت. دا عبداللہ ابن عباس نم نقل، دا عطوان نم نقل، دا ابو وائل نم نقل، دا قتادہ نم نقل، دا مجاہد نم نقل، دا حسن نم نقل. دل تبیان گرے زمان ماغ لفظ طبقاتنا ہر طبقہ کی دا تفسیر را نقل کرے دے کہ لفظ طبقات والد نبی نرستو ہر طبقہ کی دو وسیلہ مانس دے القربت اللہ بالایمان و بالعمل صالح بالعمل بما یرضی، ہر یو پکی عمل ذکر کرے عمل اگرچہ تعبیرات جدا جدائی. اب دے وسیلے دا معنی چلا دا قرآن کی پکپلم شتر سورت بنی اسرائیل کے وہ 557 اولئک الذین یدعون ویبتغون الی ربهم الوسیلۃ ایهم اقربهم، دا مشرکان چچا طرح مدد سے ہوئیں اددی معبودان چلی تلقیخ پر لبتا نزدی کر سکمیوں بے زیاد نزدیم. ایو مقرب و تفسیر دے للوسیلہ ایو مقرب اگر معبودان ددی چلیم خدا تزان نزدے کئی پا عمل عظیم اللہ تزان نزدے کئی پا عمل. نگورا الوسیلہ مانے قربت دے نزدیکت دے پا ایمان سرا پنے کو عمال سرا دخدے پا تعبیرار سرا رسول پہ اتباع سرا. دویم معنی چرا پڑھے کہ ابن جوزی نقل کرے رہا کہ وسیلہ کلام محبت تا ہوئی، وسیلہ محبت تا میں لی تھی. ابن جوزی ہوئی کہ معنی دا محبت چی نیبتو الیہ الوسیلہ سمنا تحببو الیہ بالعمال، زان محبوب کے خدا تا پنے کو عملنہم بیا معنی شوہ زان خدا تخوخ کے خدا سر دوستانہ قائم کے پنے کو عمالو. نگوڑا کہ وسیلہ قربتی کہ وسیلہ محبتی، لیکن آری و مفسر اگر سر لکلے ایمان نیک اعمال چاو سر زوات نہیں بھی کری. منگا دا دعوت آتوں شریعت کی وسیلے بالزوات نشتا. اول دا تمام خبر اکڑا ویا دے کہ پدی کی دا وسیلے بالزوات والا رد دے دا یہودیان تفسیر نشاپوری و بحر ہوئی اور وسیلے بالزوات پا کی نشترے دا دیوبندیان چیزان توی اغی توایا وعلا مولانا تانوی تفسیر خوگور ایراندہ ہونے تفسیر بیان القرآن برا مسائل سلوک کی لکھی. اس آیت کا وسیلہ بالزوات کے ساتھ کوئی تعلق نہیں. جدی آیت دا وسیلہ بالزوات سریش تعلق نشتا ختم اکڑا دے آر دیو بندہ اسم لگی آئی چھ نا دی جانا وسیلہ بالذات ثابت شو تو ہے دیو بندے نے تو خود دیو بندہ ہے بارے بغیر دیو بندیاں دی چار یو بندہ زان نے جو کرے چار بل یو بکرے فتح حسین مانے لو حسین نہ قربان شاہ ذرا حسین بندہ شو ہے بتا سکو دا نوم دے
دا مولا نوی دا گورا پیر سے بم لکلی اپن درویزہ بابا مخزن الاسلام و دیر صفا کتاب کے اوسر نہیں نظرون و لوس ہے آئی کی لکلی چی چار پدے کے دا توسل دا پیر ماناو کرا چی خدای تزان پا پیرانو نزدے گئے ناغت تحریف کرے دا خدای دے شرمائی خیر متکری دا اپن درویزہ خیرو والی خدای دے شرمائی عرض شرمی دلی چدا مانا بدلوینا خدای دیو شرمائی مخزن وہ دیر سپکے علی کری منگا خبر حاصل کی داتوں کہ وسیلہ المتعارف دایو مبہم لفظ دے مبہم لفظ کی تفصیل تو ضرورت ہی ہے دریب تشریح کے یو بدانوی چیز وسیلہ منم ہر قسم بل بدانوی چیزار قسم وسیلے نے انکار کو منگ دانوی چی منگ اس قسم وسیلہ نہ من کم سڑے چداری زار قسم وسیلہ منم دے پشر کو پبیدت کی راجی کم سڑے چیز اس قسم وسیلہ نہ منم نو دے پر دہریت کی راجی دا حاصل مبہم لفظ دے داری کلی شرع عقیدت و تحاریہ حنفی دیو بندے اور حنفی رضان متوجہ کی 230 پیت سفرہ ادادا کی کتاب دے سعودیان و عرب و طول خوخ کرے اگی خیراتی تقسیم ہوئی چرارے رخ کتاب دیکھی لکری فلفظ التوسل بالشخص والتوجہ به فیہ اجمال غلطہ بسبب من لم یکن معناو دا توسل بالذات چرے دارے میں تصبب پیو شخص ماننے دا ہو یو اجمالی لفظ دے درے پر سبب مانے بے فہم خلق غلط چی اب مولا نہیں گا آتے غلط چی ولی فینوری دبے تصببی لکونی دائیون شافین وذاتی حیاتی یکون کرو توسل بالذات دا مطلبی کہ پجون کی منگا پارا دعا غواری پجون کی دعا غواری نو دا کو دعا الوسیلہ شفاعت شکا دینا سو کی انکار کری ایا مراد دینا اقسام و توسل بالذات کی دامانا کہ داغن دعا نغواری خداغن پا وسیلہ غواری یا داغن غواری کو پس دمرگ نے غواری فحاظستانی هو الذی کرہو و نہوان نوان دا دویم قسم علماء بد گن لے اور منع ذکر دا نقول اللہ کو پر لفظ کے ابہام دے صرف کہے وسیلہ بالذات منوا نہ منم لیکن پر لفظ خزان کو ہے کہہ بیا پڑے کے در بعض الفاظ تشریح کرے دا جو سڑے پو دعا کی دعوی عمل استشفاء بالنبی صلی اللہ علیہ وسلم غیر فی الدنیا اللہ فی الدعاء ففی تفصیل وسیلہ بالنبی پر دنیا کے خدا تھا پر دعا کی دیکھ تفصیل لے دائی کلوی بحق نبی ایک بحق فلان یقسمال اللہ بحد میں مخلوقات کی تو خدا پہ مخلوق خدا کا قسم ور گئی کہ خدا تو پلان کی لحاظ کا کرا خدا پلان کی تو گو رہا فاضا محضور من وجین دامن ارے پر دو وجو یو دار چن وقت بغیر اللہ دے اقسام کوئی بغیر اللہ دویم اعتقاد ان لاحدنا لله حقا دویم دا کیدل چې چا په خدای باندې حق واجب شته دویم دا کیدل چې په خدای باندې چا حق شته ادا دواړه خبرې وی ناروا دي دا دواړه ناجائز دي د حق مبارک وی مال العباد علیه حق واجب کلا ولا سائن لدیہ زائر
نشت بندگانو لر پخدے بانے حق واجبا سرے سرے نشترے عمل دخدے بنیز بانے برباد نرم ان عذبو فبعدلی او نویم فبفضلی والکریم السامعون پخدے صحب دے چطر بحق فلان منوا بیادی بحق سائلین علیک اور بحق نبی کی سفر اکلے ندئی بحق سائلین دامانا کہ اللہ تا وعدہ کرے سائلین سر دے جابت زم سائرے من زما دعا قبول کی داخو توسل دے دخدے پا وعدہ مان پا حق بانے کو توسل ننے اور آکم سے ہوئی چیز فلان کی بندہ پا حق دنوارا درے خوارو کمانا نشتا ہوئی انما حاضا من الاعتداء فی الدعا دا خودی سڑی پا دعا کی دا حد نہ تجاوز کو اللہ فرمائی انہو لا يحب المعتدین بیاوی حاضا نحو من الادعیت المبتدع دا جوئی بحق دا فلان کی ادر مثل فلان کی پر دفعل داغا پا صدقہ داغا پا واسطہ داغا پا وسیلہ داغا پا برکت داغا پا حرمت دا ٹول بدعات دی لم ينقل عن النبی صلی اللہ علیہ وسلم ولا عن الصحابہ ولا عن التابعین ولا عن احد من الائمۃ دیچانا نقل نہیں تو ولی کتاب کے خوش کرے گا دے والے تو کتابوں والا گز رکھا ہے وانما یوجد مثل هذا في الحروز والحیات التي وی دے گورا پا وڑو وڑو رسالوں کے ہیکلونوں کے چاخرے کی لکھی پائے کی دا خبریں موجود دی دعائے گنج و لرش کی لکھ لی اور دلیل الخیرات کی لکھ لی دلائل الخیرات کی وہ دعا میں نفل العبادات ہیں دعا کو گورا بہترین عبادت ہے والعبادات مبنیان علی السنت والاتباع دعا کے اندائے بنیاد پر سنت و پتا بیدارے رہے لا للہوا والابتداء وہ خواہشوں پر بدت بانے نہ گئے ترتیب جاری کے لیے وطارت یقولو کل سڑے ہوئی بجاہ فلان کل ہوئی نہ توسل لے کب انبیاء کو رسول کو اولیاء فلان کی پر مرتبہ نوار بھی نبی کے وائی مراد دئی جن فلان نندک ذو وجات و شرف لان کے صاحب بانے مقوریز دین واجب دعا نظم دعا قبول کی داوئی کا واذا اذن محظور خدا پلان کی مخ کا کنا پلان کی بمخ کا نوار هذا اذن محظور داهم من دے دلیل دارے چلو کانا ذو التوسل الذي كانوا صحابہ يفعلون في حیات النبی صلی اللہ علیہ وسلم لفعلوا بعد موتی کدا وسیلہ جائز ہے صحابہ کو جون نبی کے کولن پس کمر گئے کولا تھا پس کمر د نبی صلی اللہ علیہ وسلم نے چت صحابہ دانجلی جو خلائے د نبی پر مخذ نوار داغ پر جاہد نوار وانما كانوا يتوسلون في حياته بدعاء دی رسول سلام پر جون کی چ وسیلہ نیولن داغ پر دعا بے نیولا یطلبون منو ان یدعو لهم دعوے وقت سے تم دعا ہوا عجیب امین میں لکب استسقاء کے ہر کل کے نبی صلی اللہ علیہ وسلم وفات سے ہر تمہارے لیے چکل استسقاء وطن اللهم انا كنا اذا اجدبنا نتوسل اليك بنبينا فتسقينا وانا نتوسل اليك بعم نبينا دا حدیث سے بخاری کی اشتر مختصر چار تمہر بڑے نتوسل اليك بعم نبينا جو پاگل نے اس میں نے کیسر کیا ہوئے دا حدیث دا عمر رسول صلی اللہ علیہ وسلم تا نسبت کرے یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویلی دی کہ کل پتا تو باران نے کی گی پا عباس بانے وسیلہ خواہ دا کو پاگلان دا دی مولائی دا رسول نہیں ویلی حضرت عمر دا سے عمل کرے ویلی دی چنہ توسلی لے کر بیان میں نبینا بیان میں نبینا سمانا ذرا شب حنفی کتاب کے داراتن صدی کتاب دے دے کے معنی لکھے مانا ہو بدعائی ہوا ربہ و شفاعتی و سوالی بیان میں نبینا مانا بدعائی میں نبینا
دا معنی نہ کہ نقص مالے کا بھی یا نسل کا بجاہی دا مراد کرے جاہ دا نبی صلی اللہ علیہ وسلم ہوٹل ہوئے ہوگا ناغے والی ذکر کا دا شرع عقیدت التحاویہ حنفی رے علماء دا دیر زیاد توثیق کرے بیاو گرہ تفسیر روح المانی دا کم چیزان تحناف احناف ہوئی ناغا والا خیو خان چیزاو گرہ دا تفسیر دے گا دیر کی اوسط سلیر سفینہ پر تفصیل بدلا تفصیل بس تو اللہ پورا ہے اگر دا سے بے ادب اشتا تب ایسی بسائر دا دا گئے دوں غرض کتاب لے حالکہ غرض دسری دا عبارت جوالے کنا دیر نرے نرے لکلے دا تقریباً درے پانے عبارت تے تے پاوی کتاب کے سوگ لکلے مشپگت پانا خود دینا جوڑے پیٹا دا سے ختم لکلے بیا پیسے کری بیا پریبانے رد کئی دا سے بے دبئی کمو والا پیو کتاب رد کوئی اوہ تو گوڑا کتاب تے غلط رہے پہتے سے تفسیر تا غلط رہے قائلم درول معنی والا نہ زیاد سے درد دے جانا پر تفسیر سر ذکری وَاسْتَدَلَّ بَعْضُ النَّاسِ بِعِذْنِ اللَّهِ عَلَى مَشْرُوعِيَّةِ الِاسْتِغَاثَةِ لِلصَّالِحِينَ وَجَعَلَهُمْ وَسِيلَةً بَيْنَ اللَّهِ وَبَيْنَ الْعِبَادِ بعض خلقوں تے آیتنا دلیل نہیں والے کہ وسیلہ بالصالحین چیز داخش ہے ادا جائز دا ولی قرآن یہ لیلی چوہ دلیل صرف دلائل سے دلیل کر رہی زایاتکم الامور وقالکم باصحاب القبور یا فاستغیثوا باصحاب القبور پیغمبر وی شکل عاجز شنو قبروں والے نے وارے دیوی و تحقیق الکلام فی هذا المقام تحقیقی خبر ہو رہے دل دے انصاف خبر کئی استغاثہ بالمخلوق جاد داو وسیلہ بوانے طلب دعائیں من ہو استغاثہ دامانے چاہتا ہوئی تمال دعا وارا استشفاء مرتا ہوئی لا شک فی جوازی امکان المدو منو حین جائز دا بالکل کل چاہ سڑے جوندے جوندی تا تمال دعا وارا چاہ مانا کرے دا وسیلہ خوشتا گا بلکہ افضل مقصود تا بکینا مگورا اور تمہر تا رسول صلی اللہ علیہ وسلم ویلو گا یا روحی اللہ تنسنا ایاو خیر فی دعائک منگا پا دعا کے میں یہ رہا آدھے ایلو کنا ہاں واما دائے بارت لئے صاف دے واما اذا کان المطلوب منو میتن و غائبا کل چیز چانا دعا طلب کئے دعا طلب کی خبر ادا اور مڑی تاہے تم انگلے دعا وارا خبر تو جارے انگلے دعا وارا یا غائبی اللذی تو تیمل دعا وارا فلا قریب عالم انہو غیر جائز عالم چی نشک بولنے کی پڑے کی چدا ناروا دی عالم چی کنا دا عالم نہیں کنا چاہو دورہ نہیں کری چرتا ہندوستان تتجل تو عام اغلائے کولن عام نرا پریو تنسرو تختے وہی دورہ کرے دا بیادت تے چرتا دورہ اترا آیا اسے ڈاکٹر ماکتری سوک سی عالمی شک بنے کہ نو خلق شک کی وانه من البدع التي لم فلاح من السلف داتا سے بدعت ہے کہ سلف کی چانا نہ کرے اچھا کرے ہوئی دیاوی ولم يرد عن احد من الصحابہ وما رسول الخلق على كل خير انه طلب من میت شيئا دیو صحابی نے شرط نقل نشتا خو د خیر خلق واہو گنا چاہیے چرتا مڑی نہ سو غوفتی داوی چرتا نشتا ہے آئی دانری کری بلکہ توی چکل اب آئی خبر ترال السلام میں ہوگا نچے دعا بے غوفتا نا قبلی تب مخکفا دا قبر سر چے دعا غواری نا قبلی تب مخکے دا امام ابو حنیفہ قول دے وعمل قسم علی اللہ بے احد من خلقی و مخلوق بانے دا قسم
چلو من اقسم علیک اسألک بفلان د فلان کی بنی دن سوال کوم داغه په مخ دن غواړم یو د عز الدین ابن عبد السلام هغه دې ته جایز وي خو صرف د نبی په باره کې او غیر داغه په بل چا په باره کې نه جایز دا تنمنائی بشر کبیر کے نقل کرے دا غور شوکانی مدستر منگا دوارا نمانو کا عز الدین چرے کنا دام دے فی نفسی بیدتی اور اقسام دا بیدتی چی بیان کر دیا اور شوکانی ننے پویا پرے مسئلہ باندے نو کبیری حلبیم پرے مسئلہ ننے پویا ناغیوی چی آو بس دا پا نبی پورے مختف دا دا ویلی چې نور چا باندې ناجائز ده خو په نبی پورې خو جائز ده وي هغه پورې خاص ده مونږ وایو دا تخصیص بداله منلې مونږه چې دلیل دې ټیک وای کنه دلیل دې سره پیش کړي د عثمان بن حنیف دا حدیث ده او ابن ترمذی ری حدیث صحیح ده چې سره اورن نبی صلی الله علیه وسلم لرانه وته مالو دعا وا هغه توکل جلمینه سره کو توجه به نبی کا گورا توجہ بے نبی کا بخیرانہ میں رہتا دانا کر لے اور توجہ بے نبی کا لیکن ددی جواب کرے اور سو کی جواب کی وَمِنَ النَّاسِ مَن مَنَعَ التَّوَسُّلَ بِالذَّاتِ دا چې خلق شته چې په ذات ک نبی دې غیر نبی دې توسل بالذات نه مانی وهو الذي يرشح به کلام المجد ابن تیمیہ رول مانی ہوئی آغا کرف کرے چاہتا ابن تیمیہ ہوئی داغا خبر نم داستا سفار دے کے بیاوی ونقلہو عن الامام ابی حنیفہ و ابی یوسف دی امام ابو حنیفہ و امام ابو یوسف نے نقل کر دے خودی کرنے اور دے مسئلہ کے دی طول احناف کا محتاج دیا شیخ الاسلام ابن قیم ابن تیمیہ چکل وسیلے مسئلہ راغلے نا دی امام ابو حنیفہ نے یاد کرے رہے ارے لوی پہ عزت یاد کرے رہے دری بی عزت و ناغی خریخا دائی نے نقل کرے رہے واجاب عن الحدیث دا حدیث نے دا جواب دے چدت مضافہ ظفرے اتوجہ الے کا بے کا مانے بے دعائے کا و شفاعت نبی کا نبی حجوندے ہوگا نا وطے سب دعا خدای تپا وسیلہ کے پیش کو سب دعا خدای تپا وسیلہ کے پیش کو دے حدیث ولیدہ جواب دے مشکات کی منگا نور جوابات ان کو منگا اچھائی شداد دی صحیح دے دیکھ ضعیف راجان دی کہتا ہے کہ ترمیزی اور تصحیح ہے لیکن لائب رتب تصحیح ترمیزی دے امام ترمیزی تصحیح اعتبار نہیں علماء ناقدین لکھ لی دی حدیث ضعیف کرنا ترمیزی اور تو وہی صحیح کرنا دیر رسولی کی وہ قد شن تاج سبکی کما ہوا عادت ہو الل مجھے سبکی اور تاج الدین سبکی آپ ابن تیمیہ بانے دیر بد ویلی بے پمینس کی تکی کما ہوا عادت ہو دا بد وید دا خویدن مجھے سکوائی اپاش نگر کے فتوہ شاید کرے ہوئے یہ مولا فیصلہ کرے ہوئے اور زان پر بندے شمس اللہ دومن ظلم کرو دا روح المانی تیرشے بارہ کے پرے خیرے دا دیر جانے شروع کرے گورا روح المانی کی لکلی کہ تاج السبکی پو ابن تیمیہ رد کرے اور حتی جائے ابن تیمیہ فان کر ذالک و عدلان صراط المستقیم مبتدا معلم کل عالم گورا کنوی روح المانی رد کرے چھے ابن تیمیہ نے غلارن اور بیرتی شخص دا خود دی ظلم دے حالکہ ابن روح المانی مخ کی دعوت تعریف کرے رہے صفت کرے رہے اویلی شداد امام ابو حنیفہ امام ابو سب قول لے تاج الدین سبکی و شافعی بیدتی رانے آغا پاوان ارادہ کنتا دو خبر مانی بندے ہوئی وان تتعلم تخف ہوئی گے سارا دیئے چھ منقول دی داخل بیت وغیرہ نا لے سبیت توصل بالذات المکرمہ منترسول دی صحابہ پادعیوں کی توصل بالذات ہو گئی کیا لاننا خبر وی من ادعا نصف علیہ البیان دعوت مناظرے اور کرے
دیوی آیا وی جمو سر دیر حدیثونه دی عربی ملنو دی حدیثونه دی لکه حدیثونه څنګه جمع راي کله آت اهل وی اهل سنت ادا مولائی خطیبی من دان نصف علیہ البیان روح المانی تا توئی کتا سر نسی نظمتے ہو خیا نسی نمونتے ہو خیا کتا حدیث استشفاء پیش کیا داغی جواب ہم کرے لیں نائم جواب کی کتا حدیث عباس پیش گئے داغی جواب ہم دے کہ آگا کرے لیں کہ کم مکہ تو تمام نقل کر داغی جواب ہم کرے لیں ہاں دیئے کی اور جا اور حرمت مسئلہ راضی یوم مسئلہ دی دا قول بقائل کہ اللہم انی اصل کا بجائے فلان ہوئی داریں گے سو کوئی بے حرمت فلان دا جی جائز دے ہوئی کر دے ہوئی فینو لم یرید انا حد من السلف انو دعا کذالک سلف کی چانا نقل نشتے چھ دا دعائے کری کی چانا لا نقل نشتے سلف دی بس یقسم بی تعالی و باسمائی و صفاتی سلف کو وسیلہ دخرے قانون اور اللہ کو صفات پائیں پیش کرے گا اور یہ خلق دے کی حدیث پیش گئی بعض عام خلق ہوئی چکل حجتی نفصل اللہ بجاہی حدیث کرائے لی چیز خدین سوال کرے زمان پر جا دیوی لم یروی احد من اہل العلم ولا هو شیئن فی شیئن من کتب الحدیث دار حدیث پر کیوں کتاب کے ان دیو خواہ اور درو ہوئے کلوی ابن ماجوری جل امین یسر کا بحق سائلین علیک اور بحق ممشایا حاضا دا حدیث پیش کی بحق سائلین حدیث پہ ابن ماجر کے راغل جواب دے ففی سندہ العروفی وفی الزوفن داغی پسند کے عروفی راغل ضعیف دے اور اس سے پر جواب ہم کرے دے دا حجدی سوال نہیں بھی آخر کی وہی واضح من ذالک دیر لویا خبر ہے دارا چانم یطلبون من صاحب القبور اشفال مریض اغنال فقیر دید قبرون والا نغواری کے مریض میں جوڑ کا فقیر میں جوڑ کا غنی کا پلان کے کار کو مابن انسان کا اور شیطانان و تدا حدیث کھولے ظاہر کم الامور وہی وہ حدیث مفترا علی رسول اللہ بیجمع العارفین بھی حدیث تھی وہ سوئی دیو پلے اور توجیہ کئی کہ لفظ جا اور لفظ حرمت بانے وسیلہ سنگا دادے دیو مجبورتیا نہ ہوئی کلام دباز اہل علم و کتاب بلب کرا دلو کہ بجاہ فلان و بحرمت فلان لیکن زنگ دباز مشران پر تفسیر کے اشترے جواہر کے اشترے بحرمت فلان دیوال جواہر کی نہیں دا بلغہ کے مشترے دا حضرت سے کتاب کے پائے کے واسطے و صدقے مشترے پدے و جوانے دے مجبورین روح المانی اور توجیہ کئی منگا پلا خبر پدے طریقہ پر جاری ساتھ یراد من الجائے مانن یرجو الى صفت من صفاتی دا جام نہ مراد کرے یو صفت سے دا خدیر صفاتو مثلا یراد بالمحبت التامہ المستدعیہ عدم ردی و قبول شفاعت یا اللہ تعالی فلان کی طرح محبت تامہ رے ددے محبت کو وسیلہ بانستان دعا بیاوی والکلام فی الحرمت کالکلام فی الجار حرمت کے دم سے تعویل لے جو خدای تعالی سری طرح محبت تے ددے محبت کو وسیلہ ذن غوارم دادوا تعویل حکری کا اشارہ ہو دیتے چچا علماء کی جا حرمت ویلے داغی توسل بالذات مقصد نے توسل بصفت اللہ مقصد دے کو بیاوی نام لم یوحد التوسل بالجاء والفرما انا من الصحابہ رضوان اللہ علیہم منم شراب بالجاء والفرمت لفظ دیو صحابین نقل نے نقل تو کی نشتے گورے
مبنا کو پنا قلبان داؤد علیہ پخفل ذکر کرے وی حاضر الذی ذکرتو انما لدفع الحرج عن الناس والفرار عن دعوات تذلیلهم دیم لگ یرے دلے دے کے یروی خلق سے تنگول کئی اور سڑے گمراہ کئی سے دا روح المائی والا غٹ گمراہ ہے اس نمائی وی پدیو جماعت تایید ذکر کر کمون وائی چرا حرمت بالکل ناروا شرک دن خام خواہی گورا تاسو استازان نمانے تاکم دے پارکو لا للمیل الانت دعا کذالک افضل ذکر و جننویم سے دعا پر حرمت پر افضل دا دعا پر تفیل پر افضل دا افضل خوننا کر داری روح معنی اور تفصیلی بیان نے پڑی مسئلہ کے خواہ دری اقسام پڑے تفسیر سرا مخی مالکولیت بیان کے اغادار سے اشتہادی وانتا کہ اقسام مالکولیت لیکن آغا کی منصر کتابوں نے کم ضرور ہاں واغا اتفاقی طور پر دیر خراب دی فیانت الانسان کی رسم غوکوت کنا نو دیکھے دا توسط دولت اقسام لکلی ہے اور پرے کیا کا وجہ رہا کہ بعض وسیلے جائز بعض شرک اور بعض بدعت بس دادرے قسم ہوئی پائے کہ یہ وسیلہ بے اسمائی ہی و صفاتی ہی اللہ نمونہ دخدے صفات کو وسیلہ کے پیش کوا دویم قسم دے وسیلہ پڑھنے کو اعمالو پڑھنے کا اعمال کو وسیلہ کے پیش کوا دریم دا سے الفاظ دی شداد رجد اننے کو اعمال ہوتا توسل پہ ایمانوں پہ اتباع رسول وغیرہ دعائے تراجی اغصیب بالتصدیقی علی الرسالہ والایمان بما جاوی کہ واتبعن الرسول فاکتبنا مع شاہدین دا دری شریکنا یوصل ونوی یوصل اتنوی یوصل نحنوی صفو کی لکری بیاوی دا توسل چرے عین الدین الاسلام لا یشہد احد من المسلمین دا کو عین دین اسلام دے دین کم مسلمان منکر لے کہ تاسو ایجی وسیلے نہ من وسیلہ دا اللہ پر نمونو وسیلہ پنے کو اعمالو وسیلہ بے تصدیق رسول دا حسن کو ایمان نے دا اصل دین نے خسلورم قسم چلیں بے دعائے الحیے کے پاہا جوندی تا مقام ہوئی جتمول دعا ہوارا جوندی تا مقام ہوئے دلیل پیشی لکھا تو مر حضرت عباس کرے ہوئی جتمول دعا ہوارا فتح الباری کی لکری تبیان کے معنی خل کری حضرت عباس اگر دعا وقتل رہے دا الفاظ پکشتا گا جوندی تو ہی چمال دعا ہوارا دا سلورم قسم پنجم قسم دارے کہ دعا درب نغاری اور اضافت دعوت کی بار صالحین تا اللہم رب جبرائیل یا رب جبرائیل یا رب محمد صلی اللہ علیہ وسلم یا رب نیکانو زنگ دعا قبول کی دا پیو سڑے ہوئی نو پریوانے میں سب پروانیش ترے بولے حدیث کی یا رب جبرائیل والا حدیث راغل رہے دارنگش پگم قسم اگر وہ توسل دے بالصلاۃ علی النبی درود پر نبی حدیث کرائے شرچا ساجتی اللہ تی بندتے نامر موضوع کی دعا کا تو سنا دے ہوئی اور پر درود دے پر نبی صلی اللہ علیہ وسلم ہوئی نو دعا ہوئی کیا دعا ہوئی دا دو قسمان دا دری قسم شول سلورم پنجمش پگم دا درورم جائز دی ددی وجہ چاہ حدیث پارے ہو کرا گئی اگر شپق قسم شول جائز شپق جائز شپق وسیلے بالکل جائز خوف نو اگر شپق وہ قسم سرے وسیلہ بحق فلان بجائے فلان بحرمت فلان 201 صفحہ کی راجی کی اللہم اسألک بحق فلان بجائے فلان بحرمت فلان ونحو ذالک
نهر بطفيل فلان بسرط فلان بواسطة فلان فعن العلم ومن تابعه وتم جواز الله بالنبي خبر ذکر کرے عزالدین ویلی یا دعوی مطالعے چی ما سوا دا نبینا پنور ناجائز دے وعند الحنابلہ فی صحیح القولین انه مکروه قرات تحریم حنبلیانو کے اصح قول دار چدا مکروه تحریمی دے اور احناف قول فیصلہ کرے دار امام ابو حنیفہ قول شامی تو پنجم جز کے را نقل لے شامی پنجم جز کے دار آورے دائے 250 سفر بازنوں کو کی 250 پنجم جز شامی تیروی عن ابی یوسف قال ابو حنیفہ رحمہ اللہ لا ينبغي لاحد ان يدعو الله الا به دائے بشر کی لکھی شامی بے اسمائه و صفاته دا خدای نمونہ اور اللہ کی فتونہ وہ پیش گئے نگور دا امام ابو حنیفہ قول دلیل پریبانے چلے چاہ حق بنے پیش گئے دا چاہ جاہ بنے پیش گئے دا چاہ حرمت بنے پیش گئے ددیم وم قسم اور بارکی ہوئی قول فیصل پر ایک ادارے کہ لم یثبت فہی بدعۃ ارکل جدا ثابت نہ دے نہ داد بدعت تے کتوائے جی حدیث کرا دی کل حدیث پیش کی آدم علیہ السلام کا کہ بحق نبی خوفتے کلبل دیوی کل حدیث وردت یاد الباب لا يخلو عن مقال ووهن دا مختصر خبر دا کہ کم حدیث کی لفظ بحق راغل یا حدیث صحیح بکی نشترے فالاحوط الترک هذه الالفاظ احتیاط داری سے دا الفاظ بکے مو آئے گا احتیاط داری دا مو آئے بیعت دلے کی پار غیر مخلد رد کری امام شوکانی اگر توصل اللہ بیاہل الفضل والعلم دا جائز دے ہوئی خواہ خواہ دلے بائی سے نور تبد ہوئی دے لگے دلے سیانت الانسان والا اور داغے قسمی جامعی استلی خواہ سنور طریقوں سے پاغرت کرے رہے چرا قسم لائے چدا خبر دے کرے رہا اتم قسم سے اتم اگر توصل لے وسیلہ نیول پنی دا دوار دا خداینا پنی دا قبر دا نیک سڑی دیتا اتم قسم ویلی غواری دا خداینا دا قبر فقوار کے غواری ولی عقیدہ دائی دی دعائیں دا قبر مستجاب دا قبر سر دعا قبلی کن بلکہ باری پکی دی جماعت نا پا قبر سر خو قبلی حکم بیروس راجی نہم قسم دارے کہ دا قبر نبی دو صالح و قریب کی ہوئی یا سیدی فلان عدو اللہ یا پلان کی ہمارے دا خدا نے دعا ہوا اب دعا من المیت سے اور کری یا بابا تعالی راغلے تمہارا دعا ہوا بعض یہ لکہ من خود سے ناروانے دی ہے من کو مجھ نے نوار من کو آگتا ہوئی سے تمہارا دعا ہوا دا دعا دعا نہ ہوتا دی داد وقسم شری فہذان القسمان مما لا یستریب عالم انہما غیر جائزین وانہما من البدع التي لم يفض سلف دتم دو عالم شک نشتے چدا ناروالی اور داغت بدعات تھی جس سلف نے ہی کری داغت بدعات تھی دیر سنیتا مسئلہ استشفاء چاہت ہوئی تمل دعا ہوا بدعت پڑے بار صورت بل اتفاق علماء کو بشد نشتا ہوئی اگر قول غلط تے جسو کوئی جیدہ پر سمایا محتابانے بنا رہے کسو کوئی مڑے ہوئی نہ دا جائز ہے کوئی نہ ہوئی نہ جائز نہ دا قول فتاہ رشیدیہ کی صحیح نہ رہے اگر فتاہ رشیدیہ کی دا قول رست چاری کرے املان بعد دکھا دے رشید احمد گنگوئی کتابوں نے پڑے گواہ چار سما قائل نہ رہے سرنگ دے کی تاریخی خبریں کہیں زنگ جماعت فیصلہ منگلی کلے فیصلہ کے خان مرکزی فیصلہ
پائے کی لکھی چې دا استشفاء شرک دا ذریعہ د شرک ده بدعت مستقبحہ ذریعہ د شرک ده شیخ ابن باز نے ماں تپوسو کو میں دیر دستوئے ناوئے را شرک دے اور دسم گزرا مجھے دنگلے دعا ہوا لسم کرے لسم قسم دے طلب کا حاجت دمڑینا یا سیدی فلان عشق مریضی یا فلان کی بابا زما مرض لرے کے زما غم لرے کے تالر آگلیں اور پتا بشی وی حاضا شرک جلی باس دا بالکل کار شرک دا خودی مشرکان کی سبدا کی یہ وہ لکم داریں یدو غائبان ومایتنین دا غیر القبوری دا قبر خوال نزی دا دیگن چگوی چی اپنان کی بابا مدد سی یا پیر رور سی خداینا منگل دعا خوارا وی عقیدے دائی چی عالم الغیب کر وہ اسم و کلام ہو فحاضا شرک صریف دان صریف شرک دے دولتم دارے چاہے دو غائبان میتن دا غیر القبر یا سیدی فلان عشق مریضی آو قرآن دا غیر القبور یا سیدی فلان ادو اللہ ویلی قرآن تو دان یا فلان کی بابا مالا دعا ہوارا دلوی نوئی اگر تیم شرک صریح ہوئی اگر استشفاء من بعید دا او کلچی دو قبر نلوی ہوتا ہوئی تزمان مرض جوڑ کے اکرا مدد سے تمال فیرا کے ندام شرک دے من وجین شرک جلی نہ آخری فیصلے دا اپنا دامنگا دولت قسم وسیلے گروں شپک قسم وسیلے پکی جائز دری قسم پکی بدعات چکلا معمولی درمیانہ والتا کے حکم کہا اور آخری دری قسم پکی شرکیات دا شرک دے ہوئی نہ دی جی وسیلشتا کرے نہ وہ کمیا وسیلشتا تھا دا امام ابو حنیفہ قول دی نمانی دا خپل امام قول دا پیران نمانی چاہون در ازوت ہے دا علماء دیوبان نمانی ہاں کلوی جیو علماء دیوبان خلی کلی تو پہلے فلان عام گوڑے کا یا خدای تعویل دے چھو تو پہل ویلی کی تابدار رہتا تو فیل زمان تو سڑی تو راجہ خیرات لکھا بل اور بسیرہ روان چی بے دعوت آتا کوئی ارتا تو فیلی ہوئی گا تو فلا اصل کیوئی تابدار رہتا تفل ولی ہوئی مور بسی روانی کا تابعی کا تو تابداری تو فلان کی داخو قدامت دوی چی فلان کے تابدار دستا دا وسیلہ مانا دا ولی داخو وسیلہ دا پامن دا غیر کا اقدامت دبی ظلف لان کی تابداریں نیک سڑے رہے پیغمبر دے دا تابداری سے وسیلہ دا دیا جائز کا عمل دے امونگا مخیل سرا لفظ سر داشت نقل نہ دے لیکن نقل نہیں نظام کے ساتھ گا یاد ساتھا وسیلے پہ زواد کے اس یو حدیث ددی سر صحیح نشتا ددی پر سرمایہ دا حدیث کے یو حدیث دا عباس سے اور آغا توصل رجوندی پر دعا دری پا حدیثوں کے حدیث ترمیزی رہے تو ضریر امونگا آغا حدیث ضعیف دے صحیح نہ رہے ملا بھی قاری پائے کہ پخپل ویلی کہ مراد کے نبی دعائی ہی دے وسیلہ پر دعا دا نبی صلی اللہ علیہ وسلم خان اصل آپ ہم ہے نا وقتے خان وسیلہ دا آپ دعا باندھے یو کو نے دادائیں السلام علیکم یو نبی دادائیں مقام نہ اگر خود نظام اصلر چھ غیر پر لرے نہ چروائے نبی تچروائے یا سلام السلام علیکم یا نبی کدا عقیدہ چاہ گیا اوری دے دینا دا شرک دے دی عقیدہ وان نظام حدیث نہیں دینا اباجی جی مونگا دا نبی سلام وسیلہ ولی نمڑا آغا کوئی داتی جوان دے رہے پا قبر کے لکا ماں تاچی سنگا جوان دیو خواہ حیات النبی تے بول اور پا گلوہ حیات الدنیاوی
چالی کرے تو سلف کے ہوگا یہ کتاب تمام سلف چیز حضرت عائشہ ابو بکر نے شروع کے آٹول نکلے حیات برزخی تو داری کرے یوں یا قائد علماء دیوبند کی نکلی چدا حیات پشان کر حیات دنیا مثل الحیات دنیا ویو خدا سے مثل دشے غیری دشینا مشبہ بھی اولائی دا مشبان تپری مانا سب ہوئے ویمدار دائی کتاب دے لکھلو سعارضی وجہ راغلے و پیش اگر دلیل خونو دا علماء دیوبند نور کتابو نا گورا اگر کتاب پاوینا مجبوران راغلو کہ دریجان پائی بانے مختلف افتراگان عرب تکری پاو خیالتا ابن دحلانی اور دوی مشرک پیرو درسیانت الانسان داغا پرد کی لکلے ناغر آگیر کرل لکسنگ چه ابل کالی ڈاگیر آگیر کرو دسخط کرو دغسی زمونگو علماء دیوبند کے خلیل احمد اغیر آگیر کرو ناغر نے پدی دسخط آغستے نو دو افضاتی قمقل رسترالر چه دی آغازم کتاب دا غیر علماء پر دیوبند پر نمان شائع کئی حالکہ دا مجبوران لکلے شو تاسو اشاعت ہو لکھا ہے رسو خلق رال داغے اشاعت کئی اور انگو علماء دیوبند دی امام ابو حنیفہ قول ہے وانا صاف خبر اللہ ينبغي لأحد ان يدعو الله تعالی الا به نال وسیلہ دے مقام کی دو وسیلے دو دعا دو وسیلے دو زواد کرے اس تعلق نہ خو خلقوں پکی تعلق جو کرے دے جنم دے چلا مسئلہ کوئی سے دا وسیلہ پدر تفصیلی حیثیت طرف آئے تفصیلی نظر پر گو رہے آنے رکھے کتابوں نے چلی دو سرے دا سیانت الانسان دا روح المعانی روح المعانی والے زیر جلاء العینین کتابی لکھے پر یہ مسلمہ نے خالص لکھے دا یہ سوال المنکی داخل کتابوں نے پر یہ مسئلہ کے چاہیے پر یہ مسئلہ خود تفصیلی وضاحت کرے اللہ خود مقام کے موقع تقوی اور اس جہاد ذکر کر دی ترالن دا من گنے تکے تراوار بابا رولی دی جی وسیلہ نمن ویا خدای تمام کہ اتق اللہ وی بیل مالا موز نکیو بابا لروان دے شرکیو انتروان دے لاول کو اتقو بانے عملو کہہ کرنا رست پو ابتقو بانے عمل کوا ابتقو الیل وسیلہ لاول ترک المنہیات دے امتصال الوامر وائزہ چھے وسیلہ دیونی والا نو طور پسی بڑھ تکشتا ہو کنا کر معاملہ خرابی کی بیاو جاہدو فی سبیلی بس معاملو کا کہا جہاد کا ہونا دے چھے کامیاب سے اب آبا ہے تو وسیلہ کرے گا ان الذین کفروا لو ان لهم ما فی الارض جميعا دایت تسلسل بگورے رد و پاغی یہودیانو کے وسیلہ بالزوات من اللہ چھ زمگا فلاران نے کام تیر شیری اگر زمگا وسیلی ہی کر زمگ سو کار دے اللہ نے نفسان خدای تنیز دے کہا فعمل کرا جہاد کرا تقوی کرا اگر تپزان کی ایمان پیدا نکے اور سرگتی برے چھ پید تق اللہ نے عمل نہیں کر توحید پکن نہیں نو وسیلے سے کہے چھے بیشمارا معلومہ تخدے اللہ توڑ کئی بیشمارا معلومہ اور کئی ناتاو پاگر جناکہ جو دا بچے زمین دا پارا شافے ہو کر دے دا تو وسیلہ شروع اس کا تو دعا کہے گا اس تو وسیلہ وہ قیامت کی باغدر سے بارش کی نو قیامت شفاعت ہوں گا منو خدا یا بچے زمین پارا شافے ہو کر دے مانے پر قیامت کی وہ تو لگتے شافے ذکر جون دے دعا کر ان کی تشافے ہوئی شفیع ہوئی یقیناً آئے چلی کافر و مشرک اتقوا اللہ مانے پر عمل نہیں نو کشید دی لڑائے چیز مکہ کی ٹولو دائے پر مثل و سرشین دیر پارائے چیز جرمانوہ کی پرے ٹول سرد عذاب و رضا قیامت نام نبشی قبول دینا دیل عذاب دے درنات
یریدونا دیب کوشش کی تمنا بکی تمنا چوزی دورا لیکن نبی وطن کی دورا دی لازار دے ہمیشہ مانا چی شرک پکی کرا وسیلے بانے نخلاسی گی دچا پا فیدیو بانے نخلاسی گی پا خیراتون نخلاسی گی جہنم کے وپر ہوتی ہے یریدونا یخرجو یتمنونا یخرجو والسارق والسارقة فاقطعوا أيديهما دا بل امر انتظامی تعلق دار ہوتا کنا چیت تق اللہ خدا نے یہ رو کہ منہیات پریگ دے منہیات کسری غلا پریگ دے غلا مکایا آشو تسکی چھپائے کہ حد شتا ولشتا پڑے کے معاشرہ خرابی کا کم گناہوں کی چی شریعت حدود یہ خیری دہشت یہ خیری چھپائے کہ معاشرہ سے نقصان رسی غلائے پائے کے روڑا غلاگر پڑے ہو غلاگر خزان پرے کے لا سنہ درین حدیث کی راجی جو مرواننا لاول خیلہ دائے پرے کے وہ غلائے پر لاس کرے تھا کم شیچی جرم کری سزا باغلہ اور کے لاس جرم کرے دیں نو دے لاس لولو سزا اور کا داکم من جوران چناستی اغلا گانی کئی ددی لاسونم بند کے کنا پرے کولے خونے شفاسی بند کے جیل تیواز چے ختم کے غلازو دی دین نے شغلا کی رائی لاسونم بند کے جزان لما تصبا سزار دائی دا مندوئین سنگ سزا نکالن عبرتناک سزا غیر طرفنا نکال عبرت ہوئی دا غل للہ کھولے پری گئی سزا خدای سزا سوک سپیرے ہوا کنا سوک دورے ہوا نا دل عبرتناک سزا پکارنا اللہ سے تینا پری کری نو خلق بینی دے بینی دیا بغلا نے کئی گن اللہ نے زور اور کی قانون چلے چلے ہر قانون کے حکمت دے کچا توبہی سب پستو ظلم دغلانا اصلاح عمال اکرن اللہ دعوی توبہ قبلی یقینا اللہ بخون کے مہربان نے ظلمی نمرات پر غلا غلان ہے اس سے توبہی سب توبہ قبلی مال وطن نماز کی گوا رہے خدا خدا حق و تماز کی اللہ زبر تقبل حق معکم زبر تقبل حق معکم آل باطل جدا حدیث پیش کی نا السلام علیکم یا اہل القبور یغفر لنا یا اہل القبور یہ ارتضاء تاویت المشکات نہ رہے لیکن حدیث تو مسلم کے مشکات کے راضی زیارت القبور کے حضرت عائشہ یا رسول اللہ زیارت دا قبر سروسنگ ہوئے زیارت دا قبر سروسنگ ہوئے اور السلام علی اہل القبور حضرت نے یا کم خوالا اکم تنے کم خوالا السلام علی اہل القبور اب حدیث بانے با عمل کے اور حدیث دنے داشی کا نا ددی جواب بحر رائت کرے لے تختاری کرے لے احناف دی اب سمائے محتاج کی نگر اجازت دے دے مسئلہ نا سمائے محتاج کی رضی غیب فقہ حنفی لکلی چی دا سلام دا دعا رے دا سلام تحیین نا تختاری و بحر دے پر ہوتا تھا دید دلیل نے پیش کی مانا دلیل سے دلیلی علم تعلم ان اللہ لہو ملک السماوات والارض آخری اور تنبی آیا نے پویا چی یقیناً اللہ دے خاص اغلر بادشاہی دا اسمان گزم کے لہم عیسیٰ علیہ السلام لرنرا مریم لرنرا آغا شرک رد گئی وجہ خدا سر شریکان سے تصرف جوڑائی آغاز آپ ورکی چالے چوغاری اگر بخنفی چالے چوغاری اگر پاک سلمان قدرت درون کے دویم ایسر صورت تو گوڑا دویم ایسر صورت چرت دیکھیں دو بابی نہ بھئی خان اول باب دے 15 سے آت کوئے پر یہ باب کی زجر منافقین و یہودیان ہوتا دیو سر خیات میں شوروں لفظ قبائے ہدائی ذکر کری مشترک لفظ بدے شدہ نمبر 10 بدماشان دی
ذکر دا کتب الہیہ و دیر پار دا تحکیم دا سلور خیات نہ ہوئی، تورات میرا لے گلے، انجیل میرا لے گلے، قرآن میرا لے گلے، دار فیصلو کتابوں نے نہیں کرنا پری کے غٹا فیصلہ توحید اور صداقت رسول دا نوراش توحید پری درو اور کتابوں کی اشترے شرکو لے گئے ددی رسول صداقت پر درو اور کتابوں کی اشترے داخلت ددی رسول خلاف لے گئے داباول بابی دویم باب دیو پر روز نشپکش پیتا ہوئے پائے کہ مانا دا موالات المشرکین یو پنزوس کی دی خلق سرا دوستانی کر کے موالات میں گوئے اور زجر دے پتو پنزوس کے پا موالات دائیں سکھ جو سر دوستانی کی رٹن اور گئی لتنے پیشکری دقت موالات وہ پنزوس سے آج کی دا اللہ سے لتنا اصل کے لفظ قبائل دیداری کتابوں کا گور لفظ مخ کی منافقین شو لفظ دی دا گور نمبر 10 بدماشان ہے آخر کی بشارت تو رہی اور دنیاوی دعا رہی پینزش پیتایت کی دخرے پر کتاب عمالوں کے شخرے جنت در کی شپکش پیتا کی ہوئی اللہ پر کتاب عمالوں کے اسی دنیا میں خیستہ شی دارے منزنہ حصہ تو لسن کی زواجر پر منافقینوں پارے کتابوں اب دیر پار آؤ چرے خلقوں تمکنے حصے خلاف کو انت اللہ ہوئے تحریم دتو یہ بات مکوائے انت ہوئے شرک مکوائے سے تصور اور دیدرے نقصان چھوڑو کرے خلاف پارل تو شرک منڈے ہوئی تو کفر دا پارا کو کار کئی یا ایو رسول اللہ احسن کاللذین یسارعون فی الکفر دی صورت کے کل خطاب مومنان تو یا الذین آمن کل خطاب یا الکتاب یا مولیانو کل خطاب دے رسول تیار رسول دارے جامع صورت تیرا آوازون رسول اللہ سے آواز ورکی نو تسلی خدا رسول ہوئی اے پیغام ارون کیا تاپ ذمہ بانے پیغام دے نزدکا برنخا پکے نرے غمجن کئی تالر آکتان غمجن کئی مانا مکنگوے لوا خود نے اختیاری بیکار کئی دنتا تاپ ذمہ پیغام دے دا پیغام نہ دے منع نے کی گرے آکتان چہرس کئی پکارون دا کفر کے یسارعون فی الکفر مسارات نمراسی الحرس نیشا پوری ہوئی دا کفر چی سمجدسی دا کفر چی سمسلی دا شرک چی سکتابی نبس دے پکی رسناک دے منڈے ہوئی کر اور لروان دے پا منڈا باندے شرک لروان دے پا منڈا ستا مقابلہ کی روان دے نا پا منڈا خپکے گا ماں پروائے مساتا تا دوڑلی خلق یو دے شیری زخان سرائے کتان ندی جو وی آمننا بخلوان نے ایمان نیرا اور ازلونو سرائے کتان ندی چی یہودیان نے تا دوڑلی خلق جمع شیری خان یہودی منافقان یہودی یہودیان چاہے چی منافق سرنگی کفر کئی وی لم تو من قلوبهم دا پزڑ کی کوئی ایمان نشتا ایمان خواہد کوئی پزڑ کی کیا ایمان صفت قلبی ہے فلم تو من قلوبهم درے خلقو دا دو ڈرے لوگ شیری دی اخپل اتفاق کر رہے دی اخپل شوروا جوڑا کرے شورا تھا لیکن تفیس پر وہاں مساتا یعنی گواں دری قبائل ستوقع دو تیرشل نمبر 100 یسارعون فی الکفر نمبر 2 لم تو من قلوبهم نور بشماری اس کو
سماعون للکذب، دلیل کذب دو معنی کی مفسرین، یو کو للکذب یہ معنی لے اکذب والے دی غد دی پارا چی پتا درو جو رہی دی کل ستا مجلس ترازی، بعض منافقان راتل، بعض یہودیان مراتل رسول مجلس در خوام یہودی نے پکی کر چلے کہ درس کے مپر رولے مبئی یہودیان دم پکی ناس منافقان دم پکی کار گئی پل لے دیا سماعون للکذب سو غد دی دیلے چی سبا پار لرشی نو درو ہوئی چی داچی ہو رہا دائیو مانا شوخا دوئی مانا دا سماعون للکذب دی غد دی درو ہو دو مجانو پلوتان اگر چستا مجلس ترازی لیکن دا پری مجانو درو منی تالا رشتیانا منی دائیو مانا اگر خواہی دلی کنا خانستا مجلس تولی راگلی سماعون لقومن آخرین لم یاتو جاسوسان دی دنور قوم لپار شتالا نہیں راگلی تاری جاسوسے لپار راگلی چارا لی گلی دی چی ورش اول چی پمونگا رد کی ہوگا نا کئی اول زنگ بارکی سوئی راضی مجلس کی پیامبر مجلس کی دعوت کیوں کر رات کل بیٹے لپار چی دروخ سے ہوئی بار بلانا دروغ بے رات کل بدلے چی جاسوسی بے کولا اللہ خواہی تو سوئی دی منافقان ورتے یہودیان ورتے دا دو خصلت نور دی سماعون درم بل سماعون سلورم پینزم لا بدلی کلمات اللہ پست زین دا غینا اور زین جلہ تعالیٰ پائے کے کلمات یہ خدا وغینا دل بدل کئی دو ذرا مم موازی رہی دی دیکھی ہوئے مم بعد موازی رہی نقطر تمام کے لیے دا شامل لے تحریف لفظی تو اگر چتا تحریف معنوی پکے اللہ پہ اوزائے کہ یو کلمہ یقین دیتے بدل کی بد جائے کی یا داغے پگائے بنے بد تولی کی تورات کی بعض ذات کی بعض ہوئے کلنا لکسنگ چی معنی دائے بدلی دا محرفین خلق دی اللہ کلمات کی تحریف کی یقولون دا ضمیر لقومن آخرین تراجے دا خلق محرفین چی دی کنا غرج مولیان وہی دے کشران و ترا کم چی جاسوسے لرالی گلی تا مجلس ترالی گلی وَتُوِي إِنْ أُوتِيتُمْ هَذَا فَخُذُوهُ وَإِنْ لَمْ تُؤْتَوْا فَاحْذَرُوا قدر کی در تتا بدل خبر ادامو شیط ویلی قبل و قطان در کی نظام کے ساتھ ہیں لارے کو لارے لیکن گور جی خبر دوی ندور دلے چھ داما صفا لا خود ما صفا و داما قدر خوا گور کر صفا اخلا و خیرن پریدہ لیکن خدای پر کتاب کیوں خیرے نہیں تو پیامبر مجلس کیوں خیرے نہیں دائی دی مولان ویلی دی کنا کہ خود